ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، زندگیاں بیت گئیں پر اجالا نہ گیا۔ ایک بار میں نے کہا دامن میرا خالی ہے، اتنا دیا میرے اللہ نے کہ مجھ سے سنبھالا نہ گیا۔ شارگ تھی جیڑا نیڑے او اللہ میرا اے، شارگ تھی جیڑے او اللہ میرا اے، جیڑا سن دے دکھڑے میرے اللہ میرا اے، جیڑا سن دے دکھڑے تیرے او اللہ میرا آئے۔ پانی دے وچ مچھلی بھامے پتھر دے وچ کی خلیل سونے نو بن گیا سی ایک پیڑا، آؤٹ آف سیزن مریم تائیں او ہے پھل پچاندا، گپ خنیرے پیٹ مچھی چوں یونس کڈ لیاندا، جو پار کریندا بیڑے او اللہ میرا اے۔ شارگ تھی جیڑا نیڑے او قرآن کی اعلان کر رہے ہیں، اللہ فرما دینے وَإِذَا سَأَلَ عِبَادِ عَنِّي فَإِنِّي قَرِيبٌ، اللہ فرماندے نے سونے ہوں جیڑے بندے میں رب دے بارے سوال کر دینے رب کتھے وے، اللہ فرماندے ہو اللہ تی قریبے، کام تے فرمایا نحنو اقرب الیہ من حبل الورید، اللہ تے تواڈی شارگ نالوں بھی زیادہ نزدیک ہے۔ لیندے شارگ تھی جیڑا نیڑے او اللہ میرا اے، جیڑا سن دے دکھڑے تیرے او اللہ میرا اے، ادھی راتی اللہ سونا روزے واجاں لاوے، ہے کوئی دکھی بیماریاں منگتا در میرے تے آوے، بیمار ماریاں لاچاریاں تو خوب شکاوے، اچھے بڑے خزانے میرے جھولیاں بھر لے جاوے۔ کیا دیو سبحان اللہ، ادھی راتی اللہ سونا روزے واجاں لاوے، ہے کوئی دکھی بیماریاں در میرے تے آوے، بیماریاں لاچاریاں تو خوب شفاواں پاوے، اچھے بڑے خزانے میرے جھولیاں بھر لے جاوے، تے جڑا دن نت سنےڑے او اللہ میرا اے۔ شارگ تھی جیڑا نیڑے او اللہ میرا اے۔ حضرات میں کیوں نہ اپنے پیغمبر دینات بھی پڑھدا جاواں، امام میں کائنات دینات پڑھنا چاہنا، آمین دلال جیا کون ہوے گا اس بے مثال جیا کو گا، آمین دلال کون ہوے گا اس کال جیا کون ہوے گا، دلہا رسول صدیق بیٹی صدیق دی محبوب دی رفیقائے، مثال جیا کون کو
آمینہ دلال جے کون گوے گا اور کیتا رب بلند آلہ جی دشان کعبے اتے چاڑ کے دیتی جیسے اذان حبشی بلال جے کون گوے گا آمینہ دلال جے کون گوے گا اس بے مثال جے کون گوے گا. السلام علیکم.